الحمدللہ جی۔ ہن تسی میرے دیکھ رہے ہونے آ کہ میرے نا چارپائی دے اپر ڈیچکی پئی اے نکی جیہی۔ تے ایہدے وچ جی میں بنایا وا، میں تہانوں ہر شے پھڑانی اے تے میں کہہ رہی ہاں کہ میں ہی چاہ بنا لینی آں فیر۔ ہر شے کی پھڑائی اے، صرف اگ بال کے دے گیا میں تے فیر چلھے توں اٹھ گئی اے تاکہ اگ وی بجھ جاوے تے نالے آہ ہر چیز کوے دے وچ منہ مار جان، چونگا چونگا کوے مار جان۔ کدھر چلی گئی ایں؟ سارا سامان چلھے تے پیا، کوے آ کے خراب کر جان، توں اندر چلی گئی۔ سارا کچھ تے چکیا ہویا۔ تے چھابی، اس طرح دے چھابی ہلے تک صاف آ، اخبار ہیگی سی، استعمال کر لئی۔ ہن ایہہ چھابیاں گندیاں ہو جانیاں۔ نہیں گندیاں ہوندیاں، توں تھلے ہتھ رکھ لئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مینوں نہیں آکھنا، اپنے یوٹیوب فیملی، دھیاں، بھیناں، پتاں نوں کہنا۔ اچھا، السلام علیکم۔ سارے ٹھیک اے؟ ہاں جی۔ دھیاں پتر سارے ٹھیک اے؟ سب ٹھیک نیں، اللہ دی رحمت نال۔ ماں پیو وی ٹھیک اے؟ سب دا ماں باپ وی ٹھیک اے، دھیاں پت، جانور، گاواں، مجھاں، ہر چیز ٹھیک اے۔ اماں جی کہندے نیں ہر شے ٹھیک ہو گئی۔ امی، اچھا، آہ لے کے آنی اے۔ ہاں۔ ایہہ سنبھال کے رکھی سی پیٹی وچ؟ ہاں، کھڑیندی اے شاید۔ پیٹی چ رکھیا نہیں کھڑیندی؟ نہیں، اوتھے پئی رہ جاندی اے نا، جمع تاں ہوندی اے نا۔ جمع ہوندی، اوہ بینک بنایا تسی، ہیں؟ دو پتے ہو جان گے امی گولیاں دے، اک ہو جاؤ بوتل، ٹھیک ہیگی آ؟ ایہہ دو پتے گولیاں دے تے اک بوتل تہاڈے لے کے آؤ، ٹھیک اے؟ تساں ایہی کہیا نا مینوں، ہیں؟ مونہوں بولو نا، ایہدا یقین نہیں، فیر تسی کہنا کہ میں تاں ایویں ہی اوں کیتا سی۔ تھوڑا مونہوں بول کے کہو نا، آہو ٹھیک ایہی اے۔ ہاں، ایہی اے تے 300 روپیہ لئی آ بس۔ اچھا، سٹور والے، میڈیکل سٹور والے نوں کہواں بھئی دوائیاں وی دے دیو، پیسے نہیں بچے 300 روپیہ وی دے دیو، ہیں؟ ہاں، ایہہ وی خدا لکھدا جے، مینوں پیسے تے میں تینوں ہنے لیا کے دے دیاں۔ مقدس، سن لے امی دیاں گلاں۔ کہندی اے پیسے بچن نہ بچن، دکان والے نوں کہیں 300 روپیہ واپس دے دے مینوں۔ ہزاراں دیاں دوائیاں۔ بھاویں ودھ جان، فیر وی 300 لے کے آنا۔ آ جا، میں کنڈی لا لاں، میں لے آواں تہاڈے واسطے جا کے دوائی۔ رنگیلی تیار کھڑی اے، کہندی لے جاؤ مینوں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ میری روٹی پہلی بن رہی اے؟ اماں دی۔ امی دی؟ چلو میری روٹی بندیاں تک تاں میں آ جانا اے۔ چاہ بنائی؟ یار، ایداں نہ کیتا کر توں۔ اوئے ملوکو، توں کیوں مینوں مار چھڈیا اے؟ تینوں پتہ کہ چاہ توں بغیر روٹی نہیں کھائی جاندی یار۔ امی دیکھ لے، فیر توں کہنی اے کہ عمران توں کملا ایں، تیرے نال لڑدا۔ توں آکھ بنا دے چاہ۔ چاہ ایہنے بعد چ بنانی، روٹی پہلے بنا لئی۔ چاہ پہلے بنی ہووے، روٹی تازہ تازہ لتھے، کرسپی کرسپی کھائے بندہ، مزہ آئے تے سکون نال اپنے کمیں لگ جائے، ہیں امی؟ ہاں۔ چلو، بہرحال آج کی غلطی تجھے معاف، آگے سے تو پہلے چاہ بنانی، ٹھیک ہے؟ آ جاؤ، تسی ساڈے ورنڈ نکل آئے۔ سرکار، ہیں؟ کتھے آئی اے یار؟ قسمے اللہ دی کوئی نہیں آئی۔ اچھی گولی کوئی دے۔ میں ایہی امی نوں کہیا، میں کہیا تسی امی گولیاں اک پتے چ دو کھا لیندے او، بھئی دوجے پتے چ وی اک لے لئی۔ کہندی میں نہیں، میں اکٹھیاں ملا کے کھادیاں۔ اوہ پنج بچائیاں ہوئیاں، ایہناں چوں اک بچی اے۔ لو میری ماں، ایہہ تہاڈیاں گولیاں۔ ہن ڈاکٹر پتہ کی کہہ رہیا سی؟ ڈاکٹر کہہ رہیا سی بھئی میں تاں گولیاں دتیاں سی برابر، ایہہ ختم ہونی چاہیدی سی اکٹھیاں۔ ایہہ اک پتے چوں پنج کیوں ودھ گئیاں تے دوویاں کداں ختم ہو گئیاں؟ میں کہیا، میری ماں کہندی میں برابر لیندی رہی آں۔ اس آکھیا، یار فیر توں وی کوڑا تے میں وی کوڑا۔ ہو سکدا امی سچی ہووے۔ میں کہیا، امی پک نال سچی ہیگی۔ ہن تیری مہربانی، جس ویلے دوائی لینی اے، مینوں دکھا کے لینی اے، ٹھیک اے؟ ایہہ منت کرا لو، پیراں نوں ہتھ لوا لو، جو مرضی میرے کول کرا لو۔ اک پتہ پہلے مکا ہوندا مقدس، تے دوآ پتہ اجے پورا پیا ہوندا۔ اوہ اک ہی پتے چوں دو دو کڈھ کے کھائی رکھدے۔ حالانکہ اک گولی اک پتے چوں لینی، اک گولی اک پتے چوں لینی۔ ہن مینوں دکھا کے لے جے، تہاڈی مہربانی۔ مقدس، اگ بلی جاندی اے۔ جے ہن چھلیاں بنانیاں تاں چھلیاں لے آ، دانے لاہ کے چھلیاں دانے بھن لئی۔ چھلیاں جدوں نرم نرم سی سوہنیاں۔ او یار، اودوں نہیں یاد رہیا، بھل گئے آپاں۔ لیا کے توں لے آ، دانے لاہ کے توں توے تے بھن لینے آں، امی بھن دیو گی۔ یار، مینوں یاد نہیں سی رہیا۔ ہن توں لے آ، تیری مہربانی، لے آ۔ ماں، آپاں اکٹھے مل کے اوہناں نوں دانے لاہ لینے آں، فیر اوہناں نوں ایتھے توے دے اتے رکھ کے نا، اگ بلدی پئی اے۔ اوہ کم ای کل تے پکایا، ہن تہانوں ہفتے بعد تہانوں پکا کے دینا۔ اوہ کیوں؟ کل پکا کے دتا نا۔ بنا کے دتا نا کل۔ میں ہنے چلھا ویہلا کر چھڈیا۔ کل بنا کے دتا نا، ہن ہفتے بعد واری آنی۔ نہیں، نہیں۔ ایدھر وی جی مستری لگے ہوئے تے ایدھر وی مستری لگے ہوئے آ۔ اس واسطے اسی جی آہ چارپائیاں کھڑیاں کیتیاں تاکہ بندہ کھاندا پکاندا نظر نہ آوے۔ روٹی پکا لئی؟ ہاں جی۔ ہیں؟ روٹی بن گئی۔ تے بھانڈے آ چاہ والے آہ خالی پئے تے چاہ فیر بنا لیندی روٹی۔ ہیں؟ تہاڈا انتظار کر رہے سی۔ میرا کاہدا انتظار کر رہے سی؟ تسی چاہ بناؤنی اے۔ یار، نہ انج کیتا کر، میں ہن باہروں دوائی شوائی لے کے آیا۔ دوائی سکوٹر تے لے کے آئے آ رنگیلی تے، کیہڑے تسی پیدل گئے سی؟ یار، توں کیوں تنگ کردی اے مینوں؟ تسی کیہڑا خود دوائی تیار کیتی اے، ڈاکٹر نے کیتی اے۔ ہاں، اڈ کے آ گئی دوائی ایتھے۔ میں جا کے لے کے آیا، اینی دھپ تیز اے، دیکھ تاں سہی۔ رنگیلی وچاری لے کے گئی تہانوں، تہاڈا اینا وڈا بھار چک کے لے کے گئی۔ توں بڑی چلاک ہو گئی ایں۔ ہاں جی، آہ دیکھو بھانڈے رکھے۔ چل لے آ فیر، میں ہی بنانا۔ او مینوں چک کے دے دے چینی پتی۔ چینی نہیں، شکر چک کے دے دے، پتی دے دے۔ ٹھیک۔ تے ہور کی؟ او کڑاہ دے دے، میں اتے اگ چلھے تے رکھ کے بنا لواں۔ میں تہانوں ہر شے پھڑانی اے تے میں کہہ رہی ہاں کہ میں ہی چاہ بنا لینی آں فیر۔ ہر شے کی پھڑائی اے؟ صرف اک پانی پھڑایا تے نمک پھڑایا، پتی پھڑائی، بس۔ پانی پھڑایا، فیر دوسرا کڑے دو پھڑائے، کدھروں چک کے دتے۔ آہ کڑے اک پھڑائے۔ پھوکنی دتی اے، چمٹا دتا۔ پھوکنی چمٹا پہلے دا ہی پیا، جھوٹی خدا دی آ۔ چل جا، میں بنا لینا۔ ہن توں مینوں کوئی چیز نہ چک کے دئیں، ٹھیک اے؟ ساری ہن تے ہر شے پوری ہو گئی اے، اک چیز رہ گئی اے فیر وی۔ او وی چل چک کے دے دے، فیر پچھے رہ کی گیا؟ شکر وی جیہڑی اپنی مکی پئی اے، ہیں؟ نہیں، جی۔ کوئی ہور مہینہ 20 دن کڈھ جاؤ گی، ہیں؟ ایہہ کڈھ جوگی۔ گی، فیر گڑ جیہڑا وا فیر ہاں، سچ، گڑ وی پیا اپنے کول۔ پیسیاں پھسیاں پئیاں، اوہ وی ایداں ہی اے۔ کوئی گل نہیں، اوہ ہن وچ پا لواں گے، اوہدی گڑ بنا۔ بہرحال چینی ہن نہیں کھانی، ہن مہینہ تاں ہو گیا آپاں نوں چینی چھڈے نوں۔ ہاں، ہن آپاں شکر دی چاہ پیتی کرنی۔ زیادہ ہی ہو گئی۔ الحمدللہ جی، چاہ میں بنا لئی اے تے امی نے میرے کول پھل وی رکھ دتا حقے دا، تے نال ہی کوئلیاں تے امی دے دودھ ایہہ رکھ دتا بوائل ہون واسطے۔ امی نوں روکیا بہت اے کہ امی تینوں سانوں 7 دن حقہ ہن بعد پکا کے دیاں گے بنا کے، لیکن امی کہندی کہ نہیں، مینوں حقہ بنا کے دے۔ مجبوری اے جی، ہن ماں دی نہ منیے، فیر جتیاں ہی پینیاں۔ ماشاءاللہ جی، ہوا وی بڑی پیاری چل رہی اے۔ یعنی کہ اکتوبر شروع ہو گیا، اکتوبر دے اینڈ توں بعد ٹھنڈیاں ہواواں شروع ہو جانیاں۔ لو جی، ماشاءاللہ دن جیہڑے نا ہن ہو گئے چھوٹے تے نا پتہ ہی نہیں چلدا کہ صبح ناشتہ کیتا وا، اس توں بعد جھٹ آرام کیتا، سامان سمون جیہڑا سیٹ کر کے رکھیا۔ تے ہن جدوں دیکھیا تے شام ہوئی پئی اے تے میں کہیا دن ایویں گزر گیا، پتہ ہی نہیں چلدا۔ ہن صفائی شفائی ایتھوں کراں گے۔ باندری، اے لاڈو باندری، توں توڑیا ایہہ؟ کیویں لمی پے گئی اے ویکھ۔ میں ایہنوں پچھن ڈئی آں وی آہ تیرا قصور آ، توں ضائع ایہنوں خراب کیتا وا۔ تے اگوں بڑی مزے نال لمی پے گئی اے تے کوئی ایہہ نہیں دسدی وی میں کیتا۔ میں جدوں آن کے دیکھیا نا تے ایہہ ڈاہنی جیہڑی نا کڈی شوقاں نال لائی ہوئی سیگی تے تھوڑی تھوڑی پھٹ وی گئی سیگی تے کسے نے توڑ تھوڑ دتی تے ہن ساری دیکھو کداں خشک ہوئی پئی۔ ہن ایہہ بیجن دے کم وی نہیں آنی۔ ایہنوں سوہانجنا وی کہندے تے موننگا وی کہندے آ تے نا ایہدے تماشے دیکھو تسی، آہ دیکھو۔ لے لا۔ اے شاباش۔ چلو جی، آہ سوہانجنے دا پودا جیہڑا وا، ایہہ ڈاہنی تے ٹٹ گئی اے۔ تے ہن جیہڑے آہ بیجے ہوئے سی اسی کدو دے بی، تے ایہنوں نا ہن اسی پٹ دینا وا تاکہ ایہنے پیٹھے دے۔ ایہہ نالے نا اس ویلے دا نا موسم وی نہیں ہیگا وا پیٹھے دا، تے نالے ہنے وی نہیں، تے نالے ایہناں دے کہ سپ سڑونگ جیہڑی ایہناں دے نیچے جا کے لکے گی، رات نوں لنگھدے ایہی رستہ وا، تے فیر نا ڈر ہوندا وا۔ ہن جی آہ کیاری ہو گئی آ ویہلی، ایہدے وچ کوئی چیز نہیں ہن بیجی ہوئی۔ تے ہن ایہدے وچ نا کوئی سوہنیاں جیہیاں چیزاں لیا کے نا، کوئی پودے اچھے جیہے جاواں گے نرسری چ، اوتھے دیکھ کے پسند کر کے لیا کے ایتھے لاواں گے، تاکہ ایتھے ہور فیر دوبارہ توں خوبصورتی آ جائے، کیونکہ سارے پودے تے خراب ہو گئے۔ ایہہ کی ہن بنان لگی دانے؟ ایہہ ہن دانے کڈھ کے رکھ لینے تاکہ صبح نوں ساجرے نا بنا لینے نیں ایہنوں۔ اچھا، صبح سانجھرے بنانے تے ہن چھل رہی ایں، گندا دانے لاہ رہی ایں، ہیں؟ ایہہ میں بنانے۔ سخت نہیں ہوئے پئے؟ بھننے میں نمک وچ تے ایہناں دانیاں نوں بھنن توں بعد نا اسی ایہدی اک ریسپی تیار کراں گے تے اسی کدی وی نہیں گھر دے وچ بنائی تے انشاءاللہ صبح نوں بناواں گے تے اوہدے بھین بھائیاں نال وی شیئر کراں گے۔ چل اٹھ جا یار مقدس، فیر ہنیرا ہو جانا، تھوڑا ہتھ اتے لگ جانا۔ آ جا، اوہ لا لئیے۔ تسی تھوڑا چک لیا، میں وی آئی۔ چلو بھئی۔ لے کے تے آ۔ تھوڑا بڑا دور پیا۔ میں وی بس آئی سی۔ چلو اٹھا، دیکھ لو، میں تھوڑا چک لیا جی، توں بیٹھیں۔ لو جی، اسی لان لگے آں جی۔ ایہہ میں بنوا کے لے آیا سی پیپے دا، ایہدے اتے لاواں گے تاکہ جیہڑا نا بارش بورش توں ساڈا ایہہ بلب وی اگے خراب ہو گیا تے بٹناں چ وی ارتھ آ جاندا۔ ہتھ تے نہ لگ جاوے۔ لائٹ دھیان نال کری نا، ہولی ہولی۔ لائٹ بلدی رہنی۔ بس لگ گیا۔ ہاں جی۔ صحیح ہے؟ زبردست ہو گیا۔ ہن نیچے نوں کر۔ نہیں، جدوں بارش آئی اودوں نیچے نوں کر دتا۔ نہیں، نہیں، ایداں صحیح، توں رہن دے۔ بارش آئی چیز ایہہ تے جنے اکدم آ کے متھا نہ لگے کسے۔ میں نہیں، امی تے چلاندے ہی ہے نا۔ تے امی کیہڑا بورڈ تے بہہ کے چڑھنا؟ اکدم، ایدھر دیکھو نا، اکدم آئے، ایداں کر کے وجے۔ او نہیں یار، ہتھ نال چلانا ہوندا، توں وی نیانیاں دی گلاں کرنی۔ ایتھوں پانی اندر جاندا سی تے ارتھ پے جاندا سی۔ آہ ویکھو جی، آہ بلب ساڈا خراب ہویا پیا۔ چلدا ہی نہیں۔ واہ مقدس واہ، آہ کدوں کیتا توں ایہہ رنگ؟ ہیں؟ دوناں نوں؟ میں تاں ہن دیکھیا۔ ایہہ کدوں کیتا؟ تسی ہے نہیں سی گھر، اودوں کیتا۔ واہ بھئی واہ۔ ایتھے اگے وائٹ لین لگی سی تے ہن آہ گرین لا دتی ہے۔ ایہہ بھلا کیہڑے کلر آ جیہڑے ہن نہیں کیتے سیگے؟ ہاں۔ نکی نکی ڈبیاں نے۔ اچھا، نکی نکی ڈبیاں والے کلر نے۔ ویسے اچھا لگ رہیا ہن، ہے نا؟ گوری، آہ کی کیتا؟ ہیں گوری؟ گوری، اے لاڈی، آہ کی کیتا؟ جے سر سٹ لگ جاندی فیر؟ ویکھ لو گوری دے کم۔ اچھا، جیہڑا نا ایتھے ٹنگیا ہویا سی نا، تہانوں پتہ، اتوں دی ایہنے دیکھو کتنی اچی چھت توں چھلانگ لگائی آ، تے دوسرا چھج وی ڈگ گیا، آپ وی تھلے ڈگی پڑک کے، تے اسی اکدم ڈر گئے۔ میں ایہنوں آوازاں ماردی رہی، میں کہیا پتہ نہیں کتھے چلے گئی گوری، تے گوری اتوں ٹپکی ایں کر کے تے ہن ایتھے چکر کڈھنے شروع کر دتے۔ ہن ایہنے گھمی پھری جانا جی، ہن نا نیند ایہنے صبح نوں پوری کرنی ہے، ساری رات ایہنے نا گھمنا پھرنا تے سیراں کرنیاں۔ تے الحمدللہ جی، ہن تسی میرے دیکھ رہے ہونے آ کہ میرے نا چارپائی دے اپر ڈیچکی پئی ہے نکی جیہی۔ تے ایہدے وچ جی میں بنایا وا ماشاءاللہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ جی، میں نا کسٹرڈ اج بنایا سی، دل بڑا کر رہیا سی کسٹرڈ نوں، تے اج کسٹرڈ بنا لیا۔ ہن ٹھنڈا ہون واسطے نا رکھیا وا، تاکہ ٹھنڈا ہو لوے تے فیر میں ایہنوں رکھوں گی تے نال کھاواں گے وی، سارے جنے رل کے بسم اللہ کراں گے۔ اوہدے وچ کوئی چیز نہیں ہور پائی، صرف خالی کسٹرڈ ہی بنایا۔ الحمدللہ جی، مکی دے دانے جیہڑے میں بھور لئے چھلیاں دے، تے ہن جیہڑا نا ملدے آں انشاءاللہ صبح نوں، تے اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔